गुमान होए। उजड़े ने महल ते सुंजियां ने गलियां, मालिकां ने कदों दियां कबरां ने मलियां। बेलियां ते सजना तेनू छड़ जावना, दुनिया दियां महफिलां तेनू भुल जावना। तू भी एक दिन होना मिट्टी दा निशान होए। तू भी एक दिन होना मिट्टी दा निशान होए। बंदिया जहान उत्ते करी ना गुमान होए। दुनिया दी मंडी उत्ते सौदा ए वपार दा, घाटा पावे ओ जेड़ा रब नू वसारदा। सोच लवी अपना नफा नुकसान होए। बंदिया जहान उत्ते करी ना गुमान होए। हर किस्म दी हम्दो सना अल्लाह वहदहू ला शरीक वास्ते ने। दुरूद व सलाम नबी रहमत रहमते दो आलम जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ते। हज़रात मुहतरम, पूरी दुनिया के उत्ते जिथे भी कारोबार हो रहे ने, तिजारत हो रही है, उन्हां दियां दो किस्मां ने। कितनियां किस्मां ने? दो किस्मां। एक दा नाम ज़रूरियात है और दूसरी दा नाम ख्वाहिशात है। ज़रूरियात की है कि खान वास्ते रोटी होगी, पीन वास्ते पानी हो गया, रहन वास्ते ऑक्सीजन की जरूरत है। खाना खा लिया, पानी पी लिया, पहन वास्ते लिबास मिल गया। ये ने जरूरियात। और ख्वाहिशात उन्होंने कहा जाता है कि जो दिल च आया, जो दिल की तमन्ना हो गई, आख दिता, वो काम कर लिया। जरूरियात ओ कखां दी कुली दे अंदर रहन वाले गरीबां दियां भी पूरी हो जांदियां ने, लेकिन ख्वाहिशात बंगलियां दे अंदर रहन वाले करोड़पति लोगों दियां भी पूरियां नहीं होंदियां। मेरे मोहतरम भाइयों, एक बादशाह गुजरे है, उन्हें अपनी राया नूं एक हुक्म दिता। उहदा एक बेटा सी, उन्हें आख्या कि मेरा बेटा, मेरा पुत्र जिहड़ी ख्वाहिश करे उहदी ख्वाहिश नूं पूरा कीता जाए। बादशाह सी, वजीरां नूं, नशीरां नूं, अपने नौकरां नूं हुक्म दे दिता। बच्चे ने आख्या कि हुण इंज करो कि एक हाथी नूं लैके आओ। उन्होंने बादशाह के बेटे के हुक्म की तमील करदे होया एक हाथी नूं लियांदा। फिर उन्हें आख्या जी इंज करो, एक मटका लैके आओ, जिहड़ा पानी वाला मटका है, मटका भी लैके आए। ये बादशाह का बेटा कहता है कि मेरे दिल की ख्वाहिश है कि इस हाथी नूं इस मटके के अंदर दाखिल कर दिता जाए। हुण दसो, हुण ये ख्वाहिश उस बादशाह के पुत्र की पूरी हो सकती नहीं। दुनिया के उत्ते ख्वाहिशात पूरियां नहीं होंदियां, क्योंकि अल्लाह ताला ने ये कितने भी वादा नहीं किया कि मैं तुहाड़ियां दुनिया के उत्ते सारियां ख्वाहिशां पूरियां करांगा, बल्कि अल्लाह ने आख्या वलकुम फीहा मा तश्तही अनफुसुकुम। दुनिया मेरी मर्जी भी गुजार के आ जाओ, आखिरत के अंदर जो तुहाडे दिल दे विच आ जाएगा, मैं रब तुहाडे दिल दे विच आउण वाली गल नूं भी पूरा कर देवांगा। मेरे मोहतरम भाइयों, जन्नत के अंदर असी जो चाहांगे वो मिल जाएगा। उदों मिलेगा कि
جدو اسی دنیا کے اتنے رہ کے اللہ دی مان کے جاؤں گے، اپنی ضروریات نو پورا کریں گے، اپنی خواہشات دے مگر نہیں لگاں گے، پھر اسی جدو جنت جاؤں گے اللہ کہندے نے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، تہاڈی جیڑی خواہش ہوئے گی میں رب رحمان پوری کرتا جاواں گا۔ اور اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سانو تعلیم دیتی ہے قرآن پاک اندروں اور حدیث پاک اندروں کہ میرے امتیو دنیا دی اتے رہ کے اپنی ضروریات نو پورا کریا جے، اپنی خواہشات دے مگر اپنے دل دیاں تمناواں دے مگر نہ لگ جایا جے، کیونکہ اگر تسی اپنے دل دیاں تمناواں مگر لگ جائے تو پھر تسی سیدھے راستے تو بھٹک جاؤ گے۔ آئیے اللہ دا قرآن کی بیان فرما رہے ہیں سورۃ الفرقان دے اندر 19واں پارہ اللہ تعالیٰ دا قرآن کی بیان فرماتا ہے۔ خالق کائنات دا قرآن کی بیان فرما رہے آئے، فرمایا ارائیت من اتخذ الہہ ہواہ افانت تکون علیہ وکیلا۔ اللہ فرماتے ہیں اے محبوب پیغمبر، کیا تسی انہاں لوگاں وال نہیں ویکھیا، انہاں بندیاں وال نہیں ویکھیا جنہاں اپنی خواہشات نو، اپنے دل دیاں تمناواں نو اپنا الہ بنا لیا ہے، اپنا معبود بنا لیا ہے۔ فرمایا افانت تکون علیہ وکیلا، اللہ تو علاوہ انہاں اپنی خواہشاں نو اپنا الہ بنا لیا ہے، اپنا معبود بنا لیا ہے۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اس آیت کی تفسیر کر دینے، سیدنا عبداللہ بن عباس فرما دینے کہ عرب لوگ دے عرب جڑے لوگ سن زمانے جاہلیت دے اندر انج کریا کر دے، کوئی پتھر نالو سونا نظر آوندا او دا جناب انہوں اپنے اگے رکھ لیندے، کہندے تو اے ساڈا حاجت روا، تو اے ساڈا مشکل کشا، تو اے ساڈا بیڑیاں بنان والا، لکھاں دے اندر میکھاں مارن والا۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے چلدیاں چلدیاں سفر کردیاں اس پتھر نالوں کوئی سونا پتھر نالوں نظر آ جاتا، یہ پہلے پتھر نو رکھ دیندے، دوسرے پتھر نو پکڑ لیندے، انہوں کہندے تو اے ساڈا حاجت روا تے مشکل کشا بیڑیاں بنان والا۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے انہاں دے دل دے اندر جڑی خواہش ہوندی، جڑی تمنا ہوندی، اے اودے مگر لگ جاندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تے قرآن نازل ہویا، فرمایا ارائیت من اتخذ الہہ ہواہ افانت تکون علیہ وکیلا۔ سنیا نبی ارائیت من اتخذ الہہ ہواہ، اے میرے پیغمبر انہاں لوگاں وال ویکھو نا جنہاں دل دی خواہشات نو، جنہاں دل دیاں تمناواں نو اپنا الہ بنا لیا ہے، معبود بنا لیا ہے۔ افانت تکون علیہ وکیلا، انہاں بندیاں نو ہدایت دے رستے وال لے کے آنا محبوب جی تہاڈا کام نہیں، کیونکہ جڑے بندے اپنی خواہش دے مگر لگ گئے نے، سن نبی جی تسی نبی ہو کے بھی انہاں نو ہدایت وال نہیں لیا سکدے، کیونکہ انہاں دے دلاں دے اندر اپنے جناب خواہشات دی محبت بیٹھ گئی ہے، اپنے دل دیاں تمناواں دی محبت بیٹھ گئی ہے۔ پتہ چلیا میرے محترم بھائیو جڑا بندہ دنیا دے تے رہ کے خواہشاں دے مگر لگ جاندا ہے، ادھروں اذان ہوندی ہے پئی ادھروں کہندا ہے جناب میرا دل کہندا ہے دکان تے بیٹھا ہاں آقا کھا گئے میں انہاں نو سودا دے کے جاواں گا۔ ایک بندہ جناب ٹی وی دے کے بیٹھا ہے، اذان ہوئی ہے، جمعے دی اذان ہو رہی ہے، جمعہ شروع ہو گیا ہے، وہ کہندا جناب خبر بڑی چنگی آوندی ہے بھئی
میں خبر سن لواں جمعہ پھر پڑھ لواں گے جیڑا بندہ محبوب سونیا خواہش دے مگر لگ گیا اپنی دل دیاں تمناواں دے مگر لگ گیا اس بندے نو جناب تسی بھی ہدایت نہیں دے سکدے غور کرتے جانا توجہ فرماتے جانا نتیجہ کی نکلے آئے میرے محترم بھائیو خواہشاں دے مگر لگ کے نمازاں چلیاں گئیاں خواہشاں دے مگر لگ کے جناب یہ زندگی برباد ہوندی ہے پئی تسی غور نہیں کیتا کسے انسان نو پھانسی دیتا جائے تے جدوں پھانسی دین تو پہلا انہوں سوال کیتا جاندا ہے او مرن والے دسنا تیرے دل دی کوئی خواہش ہے بے تینے بندہ مرن سٹیج تے پیا ہے تھوڑی دیر تک مرن والا ہے لیکن پھر بھی وہ کی پوچھا جا رہا ہے کہ تیری کوئی خواہش ہے پتہ چلیا ہے زندگی مک جاندی ہے پر خواہشاں نہیں مکدیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے داؤد علیہ السلام نے فرمایا یا داؤد سورۃ الصاد دے اندر اللہ فرماتے ہیں یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض فاحکم بین الناس بالحق فلا تتبع الهوى فیضلک عن سبیل اللہ اے داؤد پیغمبر اسی تانوں جناب خلیفہ بنا کے دنیا تے بھیجنے پے اسی تانوں چیف جسٹس بنا کے دنیا تے بھیجنے پے اے داؤد پیغمبر اسی تانوں جج بنا کے دنیا تے بھیجنے پے فاحکم بین الناس بالحق تے حق دے نال فیصلے کرنے لوگاں دے اندر فلا تتبع الهوى اے داؤد پیغمبر جدوں فیصلہ کرنا ہے تے اپنے دل دی خواہش دے مگر نہیں لگنا اپنے دل دی تمنا دے مگر نہیں لگنا اللہ جی کی گل کی حکمت ہے فرمایا فلا تتبع الهوى فیضلک عن سبیل اللہ اے داؤد پیغمبر جی گل سنو نا جدوں تسی فیصلہ کردے اپنے دل تے مگر لگ گئے اپنے دل دیاں خواہشاں دے مگر لگ گئے فیضلک عن سبیل اللہ اے داؤد پیغمبر پھر تسی سیدھے راستے تو ہٹ جاؤ گے دل تے جڑا نا اے تے جناب اون بندے جڑے نے نا جناب گھر دے نظام چلدے نے تے آ کے بندے آندے نے یقین جانو قاری صاحب آ جڑی دل دیاں گلاں نے نا اے پورا کردیاں اسی اپنی جوانی بھی گال دینے آ مہران لئیے دل کردا ہے جناب اے پلٹس لے لو پلٹس لئیے جناب ہن کرولا لے لو کرولا تو بعد پجارو لے لو جناب انہاں دوڑاں دے اندر انہاں خواہشاں دے اندر اپنی زندگی برباد پہ کرنے نماز جاندی ہے جائے جمعے جاندے نے جان قرآن نہیں پڑھیا سال ہو گیا کوئی بات نہیں لیکن دل دی خواہش دل دی تمنا پوری ہونی چاہیے میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا رب کہندا ہے نماز پڑھ لے لیکن دل کہندا ہے جناب پڑھ لواں گے نماز ویکھ لینا فلم ویکھ لے ڈرامے ویکھ لے رب کہندا ہے زکات نو ادا کر دل کہندا ہے زکات دے گا مال دے اندر کمی ہو جائے گی رب کہندا ہے نظراں دی حفاظت کر دل کہندا ہے کوئی گل نہیں گناہ کر لیے برائی کر لیے معافی منگ لواں گے رب کہندے نے حقوق نو ادا کر کسے دا حق نہ مار دل کہندا ہے منگ لواں گے دعاواں اللہ بخش چھڑے گا رب کہندے نے صدقہ دینا لیکن دل کہندا ہے صدقہ کی دینا ہے ایویں مال دے اندر کمی آ جائے گی میرے محترم بھائیو دل دیاں مندیاں انسان جڑا ہے گمراہ ہو جاندا ہے غور کرتے جانا توجہ فرماتے جانا اللہ نے قرآن دا تیسرا مقام پہلے سورۃ فرقان ہے اور سورۃ جاسیہ دے اندر اللہ فرماتے ہیں افرائیت من اتخذ الہہ ہواہ وأذله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على
شاوا فمن يهديه من بعد اللہ افلا تذکرون۔ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا اے محبوب پیغمبر غور کیجئے، توجہ کیجئے، کی غور کرنا اللہ جی؟ فرمایا ویکھو انہاں لوگاں وال جڑے لوگ اپنے شاد دے مگر لگ گئے، اپنے دل دیاں تمناواں دے مگر لگ گئے، اور اللہ نے انہاں دے دلاں دے اوتے، انہاں دی اکھاں دے اوتے، انہاں دے کناں دے اوتے مہر لگا دتی ہے، اور اللہ نے وَأَزَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ وَخَتَمَ عَلَىٰ سَمْعِهِ وَقَلْبِهِ۔ اے محبوب پیغمبر اسی انہاں نوں گمراہ لکھ دتا ہے۔ ایک بندہ گمراہ ہویا ہے صبح دے ٹائم، ایک بندہ گمراہ ہویا ہے شام دے ٹائم، لیکن جڑا بندہ اپنے دل دیاں مندا رہندا ہے، اپنی خواہشاں دے مگر لگا رہندا ہے، فرمایا وَأَزَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ۔ سونے نبی جی اسی انہوں گمراہ لکھ دیتا ہے۔ کوئی بندہ ہوئے گا کل، کوئی بندہ گمراہ ہوئے گا پرسوں، لیکن جڑا اپنی خواہشاں دے مگر لگ جاندا ہے، فرمایا اسی انہوں پکا پکا گمراہ لکھ دیتا ہے۔ غور کرتے جانا، توجہ فرماتے جانا میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ دنیا دے اوتے رہ کے ضروریات نو پوریا کرا گے، اگر اپنی خواہشاں دے مگر تسی لگ گئے، دل دیاں تمناواں دے مگر لگ گئے تے سیدھے راستے تو تسی ہٹ جاؤ گے۔ ایک واقعہ سنانا چاہنا میرے محترم بھائیو، امام قرطبی رحمت اللہ علیہ اپنی کتاب التذکرہ دے اندر بیان فرماندے نے مصر دی جامع مسجد دے اندر ایک نوجوان اذاناں دین والا، نمازاں پڑھن والا، ایدی اذان دیاں تماں بڑی دور دور تک پیاں نے، ایدے تقوی تے زہد دیاں تماں بڑے دور دور تک پیاں نے۔ اے نوجوان اذان دین واسطے چڑھے آئے چھت پر، تے نال ایک کار عیسائیاں دا کار ہے، اس کار دے اندر ایک نوجوان لڑکی ہے، تے اس نوجوان دی نظر پہ گئی ہے، انہیں جناب اذان دیتی ہے، نماز پڑھی ہے، پھر وہ دے کار چلا گیا ہے، دروازہ کھٹکھٹایا تے کہندا کیے میں شادی کرنا چاہنا ہاں۔ اے عیسائی جڑے نے اے کہندے نے گل سن اے نوجوان تو مسلمان ہے، اسی عیسائیاں تیری شادی نہیں ہو سکتی، ہاں ایک شرط ہے کہ اگر تو ساڈا مذہب عیسائی اختیار کر لویں تے پھر تیری شادی ہو سکتی ہے۔ ایدی دل دی خواہش نے آکھیا کہ کیوں نہ میں عیسائی مذہب اختیار کر لواں، اس لڑکی دے نال میری شادی ہو جائے۔ انہیں آکھیا ٹھیک ہے میں عیسائی مذہب اختیار کر لینا وا، میں مسلمان نہیں رہندا۔ انہیں جناب عیسائی مذہب اختیار کیتا ہے، تاریخ طے ہو گئی ہے، امام قرطبی رحمت اللہ علیہ فرماتے ہیں تاریخ طے ہو گئی ہے، اے نوجوان اے جناب کسے کم دی گرد واسطے چھت تے چڑھے آئے، پیر پھسلے آئے تے گر کے تے جان نکل گئی ہے، گر کے جان نکل گئی ہے۔ امام قرطبی رحمت اللہ علیہ فرماتے ہیں جان نکل گئی، ایمان بھی چلا گیا، اور اے جناب نمازاں پڑھیاں چلیاں گئیاں اور کلمہ پڑھیا جناب کسے کم نہ آیا۔ میرے محترم بھائیو پتہ چلیا جدوں بندہ دل دیاں خواہشاں دے مگر لگ جاندا ہے تے پھر بندہ کسے کم جوگا نہیں رہندا۔ غور کرتے جانا، توجہ فرمانا، اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ فرمایا جیڑا بندہ اللہ دے سامنے کھڑا ہوں تو ڈر گیا، وہ دے دل اندر خیال آ گیا یار میں آسود کا کام کرنا وا پیا، اب میں دو نمبری کرنا وا پیا، کسی دی غیبت کرنا وا پیا، کسی دی چگلی کرنا وا پیا، اب میں شراب پینا وا پیا۔ ایک وقت آئے گا جدو رب دے
دے سامنے کھڑا کیتا جاواں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام صحابہ فرماتے نے آقا جی بیٹھے نے تے بیٹھے بیٹھے مسکران لگ پے، بیٹھے بیٹھے مسکران لگ پے نے تے صحابہ کرام دے اللہ دے نبی جی اچانک مسکران لگ پے ہو۔ آقا فرماتے نے کل جدوں قیامت دا دن ہوئے گا بندہ اللہ نو کہے گا اللہ مینوں کوئی اور گواہ چاہیے بلکہ میرا جسم جڑا ہے اے میرا گواہ ہوئے۔ بندہ کہتا اللہ سنے مینوں اور کوئی بھی گواہ نہیں چاہیے اپنے گناہاں دا بلکہ میرا جسم ہی میری گواہی دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ پھر بندے دی زبان جڑی ہے نا یہ بند کر دی جائے گی، بندے دے ہاتھ بولن لگ جان گے، ہاتھ آکن گے اللہ سنے نے ہتھاں دے نال آ گناہ کیتا، اے کن بولن گے، پیر بولن گے، اے جسم دے عذاب بولن لگ پین گے۔ تے پھر جدوں ساری گواہیاں جسم دے چھڑے گا نا پھر زبان نو کھولیا جائے گا تے زبان آکھے دی تہاڈا ستیا ناس ہو جائے، میں تہاڈے واسطے تہاڈے جناب پیراں نو کہے گا ساتھاں نو کہے گا میں تہاڈے واسطے اتنی جتن کیتے نے تے تسی میرے خلاف ہی گواہی دین لگ پے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جسم دا ایک ایک اعضاء جڑا ہے بندے دے خلاف گواہی دے گا، پھر بندہ کہے گا ہائے کاش افسوس آج میرا جسم ہی میرے خلاف گواہیاں دیندا پیا ہے۔ فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ سونے نبی جی نانو دس دیو جڑا بندہ میرے سامنے کھڑے ہون تو ڈر گیا تے اپنی خواہشات تے قابو پا گیا، فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ اے بندہ جدوں کل قیامت والے دن میرے کول آئے گا میں جنت دے اندر جو چاہے گا مینوں عطا کر چھڑاں گا۔ ایسے دنیا تے رہ کے اپنی خواہشات تے قابو پاؤ تے صحیح نا۔ اور جناب یقین جانو اسی ساڈے کول ہن اس ٹائم نہ اس ٹائم علم ساڈے کول بڑا ہے جناب، ہر دوسرا بندہ پڑھیا لکھیا ہے لیکن عملی طور تے اسی سارے خالی ہو گئے۔ مسجداں دے اندر صرف ایک گل رہ گئی ہے فلانی مسجد نہ جاؤ، فلانی وچ نہ جاؤ، فلانا کافر جے، فلانا مرتد جے، فلانا منکر جے، لیکن ساڈیاں مسجداں دے اندر او للہیت ختم ہو گئی ہے، فرقیاں دے اوتے ہر بندہ کام کردا پیا، عمل ختم ہو گیا، علم چوکھا ہو گیا، عمل تھوڑا ہو گیا۔ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے، آقا فرماتے نے میں انج سمجھنا وا کہ جویں موت میرے اینی قریب ہے کہ میں اکھ جڑیاں پلکاں نے انہاں نو آپس وچ ملایا ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم نو نہیں پتا کہ یہ پلکاں دوبارہ کھلنیاں بھی نے کہ نہیں کھلنیاں، اینی موت میرے قریب ہے، اینا میں اپنے رب دے کولوں ڈرنا وا۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں، صحیح البخاری کی روایت ہے، آقا علیہ الصلوۃ والسلام انج بیٹھے ہوئے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج مربع شکل دا ڈبہ بنایا ہے، ڈبہ بنان تو بعد آقا علیہ الصلوۃ والسلام اس ڈبے دے اندر چھوٹیاں چھوٹیاں لکیراں کھینچ دے نے، اس تو بعد پھر بڑیاں بڑیاں لکیراں کھینچ دے نے جڑیاں کہ ڈبے تو باہر جان لگ پیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے نے میرے صحابہ تانوں پتہ چلیا وے کہ یہ کی چیز ہے؟ صحابہ فرماتے نے سونے نبی جی تانوں علم ہے یا اللہ نو علم ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے نے میرے صحابہ اے ڈبہ جڑا ہے یہ اندر جڑیاں چھوٹیاں چھوٹیاں لکیراں نے، اے بندے دی زندگی دے اندر بندے اتے آن والیاں مصیبتاں نے، کی نے؟ مصیبتاں نے، دکھ نے، تنگیاں نے، پریشانیاں نے۔ اور آقا فرماتے نے جڑیاں لکیراں ڈبے تو باہر جاندیاں نے پیاں اے بندے دیاں خواہشات نے، اے کی نے؟ بندے دیاں خواہشات نے،
بندے دیاں سوچاں نے، بندے دے دل دیاں تمناواں نے۔ اور آقا فرماتے نے اے جڑا مربع شکل دا ڈبا ہے چاروں طرف، آقا فرماتے نے کہ بندے دی موت ہے۔ ایک ہی ہے بندے دی موت ہے۔ بندہ چھوٹیاں چھوٹیاں مصیبتاں تنگیاں ٹینشناں تو نکل کے جناب اپنی خواہشات دا سفر شروع کرن لگدا ہے۔ آدھی ہونی ٹینشن جو نکلیا سی، ہونی جی مصیبتیں جو نکلیا سی، ہونی کوٹھی بنائی سو، ہونی کار لئی سو، ہونی جناب سیٹ ہویا سی، ادھروں جناب موت آ جاندی ہے، ادھروں موت آ گئی ہے۔ آقا فرماتے نے کہ اے چھوٹیاں چھوٹیاں اے بندے اتے آن والیاں مصیبتاں نے، دکھ نے، تکلیفاں نے، اور جڑیاں بڑیاں لکیراں ڈبے تو باہر جاندیاں نے پیاں، اے خواہشات نے، اور چاروں طرف بندے دی موت ہے۔ خواہشات تو نکل کے اے جناب ٹینشناں تو نکل کے بندہ جناب سفر کرنا شروع کرتا ہے تے بندے دی موت آ جاندی ہے۔ کلو نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ سنے نبی انہوں اعلان کر دے صلی اللہ علیہ وسلم، اعلان کہ ہر انسان نے مر جانا جی، فوت ہو جانا جی، چاہے کوئی چودھری ہے، چاہے کوئی جناب ککھاں دی کلی دے اندر رہن والا غریب ہے، چاہے کوئی عالم ہے، چاہے کوئی عام انسان ہے، چاہے کوئی طاقتور ہے، کوئی کمزور ہے، چاہے مرد ہے، چاہے عورت ہے، ہر انسان نے میرے کول آنا جے، یہ دنیا کھیل تماشا جے، اور کامیاب انسان ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کامیاب ہوئے کہ جڑا جہنم تو بچا کے تے جنت وچ داخل کر دیتا گیا۔ اسی کامیابی کی سمجھیا؟ پتر تے اٹلی دے کاغذ بن گئے، آج ہی کامیاب ہو گیا منڈا، مبارک ہوئے بھائی، آج ہی منڈے دے اسپین دے کاغذ بن گئے، مبارک ہوئی تیرا منڈا کامیاب ہو گیا ہے۔ کل یہ کسی آگیا تیرا پتر جناب اے دین دا عالم ہے، تیرا پتر 5 وقت نماز پڑھتا ہے، تو بڑے نصیبہ والے ہیں۔ ساڑی جناب معاشرے دے اندر اے مولویاں نو اور قرآن پڑھن والے نو اسی مجھے چلو عزت کریے نا منہ تے جنی بھی، لیکن اسی سمجھنا کہ اصل طاقت سپین دے اندر ہے، اصل طاقت اٹلی دے اندر ہے، اصل طاقت جناب امریکہ دے اندر جا کے ڈالر کمان دے اندر ہے۔ نہیں میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کن فی الدنیا کانک غریب او عابر السبیل۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ دنیا دے اتے زندگی انج گزارو جویں کوئی غریب آدمی، غریب آدمی نو کول ایک ٹائم دا کھانا انہوں نہیں علم کہ تجھے ٹائم دا جناب مینوں کھانا نصیب ہونا ہے تے نہیں ہونا، اور فرمایا او عابر السبیل، یہاں اس طرح زندگی گزارو کہ جس طرح جناب ایک مسافر آدمی ہے، مسافر بندہ اپنی ضرورت دا سامان لے کے نکلدا ہے۔ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں ایک انصاری صحابی آیا ہے، آگے کہندا ہے اللہ دے نبی جی دسو نا مومناں دے اندروں بہترین انسان کون ہے، افضل انسان کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا احسنہم اخلاقا، انہاں دے اندروں مومناں دے اندروں افضل انسان ہوئے جدا سارے نالوں اخلاق اچھا ہے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں دوجا سوال کردے نے اللہ دے نبی جی مومناں دے اندروں عقل مند انسان کون ہے؟ غور کریا جے، عقل مند میرے نبی نے انہوں نے کیا جڑا حساب چنگا کر لیندا ہے، عقل مند انہوں نے کیا جڑا دنیا دے معاملات جناب اچھے طریقے نال ہینڈل کر لیندا ہے۔ آقا فرماندے نے میری امت دے اندر عقل مند انسان ہوے کہ جڑا اپنی قبر نو اپنی موت نو یاد کردا ہے۔ اسی کنا کو یاد کرنے آج جنازہ پڑھ لیا کسی جوان دا تے اوتھے جنازے تے بھی یقین جانو اسی کھلو کے قبر تے بھی کھلو کے غیبتاں ہی کردے ہونے، کسی دی چگلی کرنے آ جی انج ہو گیا، آ ہو گیا، انج ہو گیا۔ میرے محترم بھائی
میرے محترم بھائیو، امام ذہبی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب سیر اعلام النبلاء دے اندر ایک واقعہ نوٹ کر دے، میں اینڈ والا واقعہ سنا کے اجازت چاہوں گا۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ نو ملک شام دا گورنر بنا کے بھیجا ہے۔ تے ملک شام دے اج میرے محترم بھائیو 4 ملک بنے نے، شام ہے، لبنان ہے، اردن ہے، فلسطین ہے۔ اج اس کلے شام دے 4 ملک بنے نے، اس ملک دا جناب گورنر بنا کے بھیجا ہے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ نو۔ تے حضرت ابو عبیدہ بن جراح بڑے اچھے طریقے دے نال سارے معاملات نو ہینڈل کرتے نے۔ حضرت عمر فرماتے نے میرے دل اندر خیال آیا ایڈے بڑے صوبے دا ایڈے بڑے ملک دا جناب گورنر ہے، اے جناب مینوں چیک تے جا کے کرانا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آئے نے۔ اج ویکھنا میرے محترم بھائیو ساڈا دل کیوں نہیں نماز دے اندر لگدا، کیونکہ ساڈے دل دے اندروں آخرت دا ڈر ختم ہو گیا ہے، قبر دا ڈر ختم ہو گیا ہے، ساڈے دل دے اندروں جناب پلسرات دا ڈر ختم ہو گیا ہے، میزان دا ڈر ختم ہو گیا ہے۔ حضرت ابو عبیدہ بن جراح دے کول آئے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، آ کے کہندے نے اے ابو عبیدہ میں تیرا گھر ویکھنا چاہنا وا، بنگلہ ویکھنا چاہنا وا۔ تے حضرت ابو عبیدہ فرماندے نے عمر جی میرا گھر ویکھ کے تساں کی کرنا ہے؟ تے بس ٹھیک ہے تسی رہن دو، میرا گھر تسی نہ ویکھو۔ حضرت عمر فرماندے نے پہلو میرے دل وچ خیال تے جدوں اے نہ آکھیا نا وی تساں میرا گھر ویکھ کے کی کرنا، میرا او خیال ہور پکا ہو گیا، کیوں نہ میں ویکھاں انہاں کچھ ہے، کوئی بنا ہوئے، کوئی جناب جائیداد جوڑی نہ ہوئے۔ سیدنا عمر فرماتے نے ابو عبیدہ میں ضرور تیرا گھر ویکھنا چاہنا وا۔ تے اے جناب گلاں کردیاں کردیاں حضرت عمر جلال دے اندر آ کے نے فرمایا ابو عبیدہ میں ضرور تیرا گھر ویکھنا چاہنا وا۔ جلدی جناب حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے کول پہنچے نے۔ اے ساری رہائشاں جناب گزرتے گزرتے ویکھیا کہ ایک کھجوراں دی چونپڑی بنی ہے۔ حضرت عمر نو حضرت ابو عبیدہ فرماتے نے آ میرا محل جے، آ کی جے، آ میرا محل جے۔ تے اج جناب ساڈے گھراں دے اندر جناب ہر عیش ہر ضروریات کی بلکہ ساری ضرورتاں تے تھوڑے کماں دے اندر بھی پوریاں ہو جاندیاں، لیکن ساری خواہشات انیاں کو نے۔ ہر گھر دے اندر جناب 4 5 بیڈ پے نے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اندر ویندے کی نے، اندر داخل ہوئے نے، ویندے نے ایک مصلا پیا ہے تے ایک چھوٹا جہا برتن پیا ہے، ایک مصلا پہ آئی تھے جناب کوئی چیئرمین بن دے، چودھری بن دے، کوئی 4 آنے حکومت کی طرفوں آن لگ پین تو دا دل ہوتا ہے پہلو میں اپنا بنا لواں، اپنے کچھ مرلے بنا لواں، پھر میں عوام دا سوچ لواں گا۔ حضرت ابو عبیدہ دے جناب اس گھر ول ویکھ کے حضرت عمر دی آنکھاں وچوں آنسو جاری ہو گئے نے۔ اے ابو عبیدہ سوندے کتے ہو، بیندے کتے ہو؟ فرمایا عمر جی جدوں اللہ دے سامنے رون تے دل کردا ہے، جدوں آخرت نو یاد کرنے ہاں، موت نو یاد کرنے ہاں، قبر نو یاد کرنے ہاں، اودوں اس مسلے اُتے بیٹھ کے اللہ دے سامنے رو تے جدوں سون تے دل کردا ہے تے میں اس مسلے اُتے ہی سون جانا۔ اے وے آخرت دا فکر، اے وے آخرت دا ڈر۔ وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ میں جو کچھ بیان کیتا اللہ مینوں بھی عمل کرن دی توفیق عطا فرمائے، تانوں بھی سن کے اودے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔